اک عاشق اپنی معشوق نوں ملن واسطے بڑا بے تاب سی۔ بڑے پلان سوچے، کوئی اوہناں دا منصوبہ نہ بنیا۔ اخیری اک دن اوس بندے نے گولیاں لیان کے تے اپنی معشوق نوں دے دتیاں وی توں اپنے گھردیاں نوں نشے دیاں گولیاں دئیں تے اوس توں بعد آپاں ملاں گے، منہ کالا کر لاں گے، بے غیرتی کراں گے۔ اوہنے لیان کے گولیاں دتیاں، اوہدی معشوق نے گھر دے وچ گولیاں دے دتیاں۔ ساری رات اڈیکدی رہی، پر اوہدا عاشق ملن واسطے نہ آیا۔ جدوں صبح اٹھیا تے اٹھ کے اوہنے ویکھیا دن چڑھ گیا، نسیا، فون کیتا، اوہنوں آکھیا مینوں جاگ ہون آئی اے۔ معشوق کول گیا، اوہنوں جا کے آہندا وی میں ساری رات ستا رہیا، مینوں پتا ای نہیں لگا، میں تے ملن واسطے تیار ساں۔ اوہ جدوں گل تہہ تک پہنچی تے اوہ اس طرح ہویا کہ اوہ جیہڑا عاشق سی نا، اوہدی بھین نے اوس توں پہلوں گھر چ گولیاں دے دتیاں سن اپنے عاشق نوں ملن واسطے۔ ایہہ جنے وی اج دے عاشق یا اس طرح دے بے غیرت بندے پھردے نیں، میں اوہناں نوں آہنا وی ایہہ سپیشل اوہناں نوں گل میری سنایو تے اوہناں نوں دسیو۔ تسیں جدوں باہر منہ ماردے جے تے اپنے گھر ول وی پچھاں غور کریا کرو۔ تہاڈے گھر دے وچ دو بندے منہ ماردے نیں جدوں تسیں گانہہ اک تے ماردے جے۔ تے میں ویکھیا عاشقیاں معشوقیاں کردے ای اوہ نیں جیہڑے خود گھروں بے غیرت نیں۔ جنہاں دیاں گھراں دے وچ عزتاں نیں، عزتاں محفوظ نیں، اوہ باہر کسے دی عزت دا وی خیال کردے نیں، کیونکہ اک عزت دار بندہ ای دوسرے نوں عزت دے سکدا اے۔ جیہڑا خود بے غیرت اے، جیہدے گھر چ بے غیرتی ہوندی، اوہ باہر جا کے وی اوہی کرے گا، کیونکہ اوہنے جو گھر چ ویکھنا، جو سکھنا، اوہی کرے گا۔ تے جنے وی عاشق نیں، ایہناں دیاں ساریاں دیاں ای گھروں کہانیاں نیں۔ باقی میری دعا اے کہ اللہ ایہناں ساریاں نوں نیک ہدایت دیوے تے ساریاں دیاں عزتاں محفوظ رہن۔